بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد دی آواز تھوڑی جی بریک کرو، ساؤنڈ والا بندہ کتنے بیٹھا، آواز سیٹ کرو ساؤنڈ۔ نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے کار مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بھی بنا دے وے۔ آواز کھولو تھوڑی۔ عزیزان گرامی، آج دا دعوتی تبلیغی اصلاحی پروگرام جو خالصتاً اللہ دی رضا واسطے منعقد پذیر ہے، میں برادر مکرم حافظ شاہد صاحب اور ندی جماعت احباب رفقاء انہوں مبارکباد پیش کرنا، دعا ہے کہ اللہ تعالیٰ ان دیاں محنتاں کاوشاں نوں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اور عزیزم مہمان خصوصی جناب چودھری محمد نعیم ورک صاحب، برادر محترم جناب خرم شہزاد ورک صاحب فرزند شیخو پورا، اللہ تعالیٰ انہوں بھی دین دی مزید محبت، الفت، شغف اور خدمت دی توفیق عطا فرمائے۔ محترم بزرگوں، بھائیوں، ماہ شعبان دی 15 تاریخ ہے اور گزرن والی رات جس سے متعلق بہت ساریاں غلط باتاں لوگاں دے اندر معروف نے۔ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم تو ہٹ کے لوگاں دا اے نظریہ ہے کہ اس رات دی عبادت اور اج دے دن دا روزہ سارے سال دے گناہاں دی معافی دا سبب ہے، اور اس رات دے بارے بھی کیا گیا ہے فیہا یفرق من کل امر حکیم، سارے فیصلے اس رات دے اندر کیتے جاندے اور لوگاں دی معافی اور اس رات دی عبادت۔ بلکہ کل نا نیوز چینلاں دے اتے ٹیلی ویژن دے اوپر ایک رپورٹ چل رہی ہے کہ آج کے دن خصوصی عبادات کا اہتمام، مساجد میں چراغاں، دعائیں اور صبح کے دن کا روزہ۔ تو یہ بارے میں ایک ہی جملہ کہنا چاہنا، چونکہ میرا یہ عنوان نہیں لیکن اج دے دن دی مطابقت دے نال بالاختصار یہ بات کرنا چاہنا کہ ابلیس شیطان لوگاں دے کولوں صرف گناہ نہیں کرواندا۔ یہ بات بالکل واضح ہے نا کہ شیطان لوگاں دے کولوں گناہ کرواندا، لیکن صرف گناہ نہیں کرواندا، ابلیس لوگاں دے کولوں نیکیاں بھی کراندا ہے۔ جاگ دیو پہ ماشاءاللہ، بڑی توجہ دے نال جملہ سنو۔ ابلیس لوگاں دے کولوں صرف گناہ نہیں کرواندا، کچھ نیکیاں بھی کرواندا ہے۔ دو حربے نے شیطان دے لوگاں نو اللہ تو دور کرن دے اور بد عمالیاں ول لگان دے۔ ایک دا حرب ہے لوگاں نو گناہاں تے لگاندا ہے، دوسرا دا حرب ہے لوگاں کولوں نیکیاں کرواندا ہے۔ ابلیس، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بھی کیا نا، قل هل ننبئکم بالاخسرین اعمالا، اے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، ذرا توجہ رکھو، توجہ ہے ماشاءاللہ، پوری توجہ۔ اے میرے پیارے محبوب ماشاءاللہ، قدرتی موڑ اے وفاواں اللہ دی رحمت دے نال ساڑیاں پکیاں نے۔ اللہ تعالیٰ میرے برادران دا جمعیت اہل حدیث یوتھ فورس حلقہ
कुदलती मोड़ इन्हां दा आना अल्लाह कबूल फरमाए। मोहतरम हकीम ईद साहब, हकीम शीद साहब, भाई हाजी अरशद साहब, भाई अमीर हमज़ा साहब, कारी साहब, माशाअल्लाह सारे भाई, हाफिज काशिफ साहब सिकंदराबाद, हाफिज इसहाक साहब सिकंदराबाद, माशाअल्लाह अहलन व सहलन। ये बड़े माशाअल्लाह प्यारे भाई, अल्लाह ताला इन्हां दियां मोहब्बतां कबूल फरमाए। चौरी नईम विरक साहब ये बड़े सिपाही भी ने अल्लाह दी रहमत दे नाल। कुदलती मोड़ सेम पुल दे उत्ते जिहड़ी मस्जिद अक्सा है, बड़ी मोहब्बत और वफा जमात दे नाल और जमाती पॉलिसियां दे नाल अल्लाह ताला इन्हां नूं मजीद बरकतां अता फरमाए। तवज्जो फरमाओ, मैं एक जुमला अर्ज कीता है, इबलीस लोगों कोलों सिर्फ गुनाह नहीं करवांदा, कुछ नेकियां भी करवांदा है इबलीस। और अल्लाह ताला ने एक ऐसी बात कुरान पाक दे अंदर कही, कुल हल नुनब्बिउकुम बिल अखसरीन आमाला, ए मेरे प्यारे हबीब कह दीजिए क्या हम आपको ऐसे लोगों के बारे ना बताएं कल क़यामत के दिन जिनकी नेकियां उनको ले डूबेगी। नेकियां ले डुबणगियां, नेकियां उन्हां लोगों के बारे सोने दस कमली वाले महबूबा तू दस इन्हों जिन्हां लोगों के नेक आमाल कल क़यामत नूं खसारे दा बाइस बनन। बिल अखसरीना आमाला, जिनके आमाल उनको ले डूबेंगे, खसारे का बाइस बन। और केड़े आमाल? अल्लज़ीना ज़ल्ला सायुहुम फिल हयाति दुनिया, सारी जिंदगी खपदे रहे, लंबियां लंबियां रात, सारी सारी रात दियां इबादतां, ए शबे बरात आ गई, ए शबे मेराज आ गई, ए फलानी रात, ए फलाना दिन, दिना दे रोजे, पूरी पूरी रात दी इबादत, लंबे लंबे जिक्र व फिक्र दियां महफिलां ते मजलसां। वो लोग जड़े सारी जिंदगी खपदे रहे, ज़ल्ला सायुहुम, जिनकी कोशिशों ने मेहनतों ने उनको गुमराह कर दिया, फिल हयात दुनिया, दुनिया में, वहुम यहसबून अन्नहुम युहसिनून सुनआ, ते एडे झल्ले ते कमले जड़ियां नेकियां करते सन ना, सारी जिंदगी समझते रहे भी ए काम चंगा है। वहुम यहसबून, वो गुमान करते रहे, अन्नहुम युहसिनून सुनआ, जो वो कर रहे हैं वो अच्छा है। क्यों जी? सारी रात दी इबादत है, इन्हां भाबियां नूं की पता है? हर गल दी दलील, दलील विखाओ, दलील विखाओ। मौलवी जी तुहां घड़ी पाई है, घड़ी दी की दलील है? तुहाडी जेब च मोबाइल है, मोबाइल दी की दलील? गड्डी ते आए हो, गड्डी दी की दलील है? मझ दा दुध पींदे हो, नबी पाक ने पीता मझ दा दुध। आंडे खांदे हो, नबी पाक ने खादा आंडा। होर इहो जिहियां कई टकसले ने, ये की ने बोलो? टकसले। अल्लाह दी कसम है, जिन्नियां चीज़ां जिन्हां दे मैं जिक्र कीता ना, इन्हां नूं दीन समझ के इस्तेमाल। अगर कोई बंदा कहे ना दीन च घड़ी मन है, गड्डी मन है, जबकि चीज़ां दीन च साबित ने, अगर च नबी पाक ने इस्तेमाल नहीं। ए गड्डी चौरी साहब डाले ते आए ने, डाला दीन च साबित है, कुरान च। कार जड़ी ना, कार मोटरसाइकिल कुरान च। अल्लाह ने क्या, वल खईला वल बिगाला वल हमीरा ले तरकबूहा व जीना व यखलुकु मा ला तालमून। अल्लाह ताला ने क्या कुरान दे अंदर क्यों जी, वल खईला वल बिगाला वल हमीरा, ऊंट खच्चर, घोड़े खच्चर और हिमार गधा, ये सवारियां ने। वयखलुकु मा ला तालमून, और सवारियों के तौर पे वो भी पैदा किया जाएगा जो तुम नहीं जानते। बाद विचों और भी सवारियां होंगी, तो जिहड़ी भी सवारी उन्हें इस्तेमाल करन दा वही तरीका है जो उदों दियां सवारियां दे इस्तेमाल करन दा तरीका और आदाब सन। घड़ी है, घड़ी लिबास का एक हिस्सा बन गई, इन्हूं भी उस तरह पहनो जिवें लिबास दे आदाब ने। जुत्तियां जदीद आ गई, जुत्ती लिबास का हिस्सा है, उस तरह पहनो जिवें जुत्ती पहनन दे या लिबास के आदाब ने। तो दौर दे नाल नाल जरूरियात जिंदगी जिद्दत की तरफ जा रही ने, बदल रही ने। असी इन्हां नूं दीन समझ के इस्तेमाल नहीं करते, ये दीन का लाजमी हिस्सा नहीं। हुण हर गल ते कहना लो जी दलील लिखिया विखाओ, एक गल है काम ते चंगा ही है ना, शबे बरात की इबादत है, 15 शबान का रोज़ा है, काम ते चंगा ही है ना।
فرمایا ساری زندگی اپنے کیتے کماں نو سمجھدے رہے بھی اے چنگے نے، کل قیامت نو اے چنگے کم اور نیکیاں انہاں نو لے ڈبڑ گیاں۔ کیوں؟ انہاں نو چنگے لگے، کملی والے نے نہ دسے۔ اللہ کہندے نے نیکی دا میں رب نے تانوں جڑا تعارف کروایا نا وہ پتہ کی ہے؟ دنیا دے لوگ کو توجہ کرے آج کوئی جملہ ہے، نیکی او ہے جڑی کملی والے کولوں ثابت ہے، جڑا کم محبوب کولوں ثابت نہیں۔ کڈا بھی چنگا ہوئے وہ تانوں چنگا لگدا ہے، رب نو چنگا نہیں لگدا۔ اللہ کہندے نے کوئی نیکی جڑی اتباع مصطفیٰ دے دروازے چو گزارن تو بغیر میرے وال کلو گے، مینوں اس نیکی دی لوڑ ہی نہیں۔ مینوں نیکی چاہیے او ہے جدے تے مدینے والے دی مور ہوئے گی۔ کملی والے دے طریقے تو ہٹ کے کوئی نیکی قبول نہیں۔ تو بڑیاں روایات موضوع من کڑت روایت اے فضیلت دے اندر تو ابلیس کچھ نیکیاں کراندا ہے، ابلیس نیکیاں کراندا ہے۔ کئیاں بندیاں نو نا قضائے عمری تے لا دیتا، وہ کہندا ہے پچھلی زندگی دیاں جڑیاں نمازاں رہ گئیاں نے انہاں دا کی کریے؟ انہاں کہا جی قضائے عمری، پچھلیاں نمازاں دی قضا، اے دا کوئی تصور دین دے اندر موجود نہیں۔ اے او نیکیاں نے جڑیاں ابلیس کرواندا ہے۔ کئیاں راتاں دا جگاترا، رات دی فضیلت صرف ایک رات دی نہیں، ہر رات دے بارے محبوب کائنات نے فرمایا اللہ تعالیٰ اپنی قدرت اور اپنی شان دے مطابق آسمان دنیا تے آ کے ہر رات ادھی رات تو بعد اللہ آوازاں لگا دینے، حل من مستغفرن، حل من مستشفعن، حل من مسترزقن، ہے کوئی معافی منگن والا، ہے کوئی شفا منگن والا۔ ادھی رات تو بعد اللہ تعالیٰ ہر رات آواز لگا دینے، ہے کوئی روزی منگن والا۔ یہ 3 سوال اللہ کر دینے، اسی کہنے اللہ ہیں۔ اللہ رات نو منگن دی توفیق عطا فرمائے، ادوں کام ونڈی ونڈائی دا ہوندا ہے، ادوں رب دی رحمت جوش وچ ہوندی ہے، اللہ دی رحمت دا دریا طغیانیاں وچ ہوندا ہے، ادوں منگیا کرو۔ اللہ ہر رات ادھی رات تو بعد آوازاں لگاندے نے۔ اے ہر رات دا معاملہ ہے، کسی ایک رات دی فضیلت نہیں۔ عزیزان گرامی جڑی آیت کریمہ منسوب کیتی جاندی نا، انا انزلناہ فی لیلۃ مبارکہ انا کنا منذرین فیہا یفرق من کل امر حکیم۔ یہ رات لیلۃ مبارکہ ہے، یہ کیڑی ہے جی؟ یہ شب برات ہے۔ اچھا یہ شب کیڑی زبان دا لفظ ہے؟ شب فارسی دا تے دین سارا کیڑی زبان ہے؟ یہ تے وہی گل ہوگی نا، نماز پڑھن لگیا بندے پہلو نیت کر دینے 4 رکعت 2 رکعت نماز فرض، منہ طرف قبلہ شریف دے پیچھے ایسے امام دے۔ بزرگاں نے فرمانا اے نیت ادھی جی اللہ نے دسنا تے پورا دسو نا۔ مسجد دا نام میرے سجے پاسے کیوں جی محمد اسحاق، کھبے پاسے مولانا طیب الرحمان فاروقی، پوری نیت وضو کیتا ہے یا تیمم کیتا ہے جی۔ تے جے بندہ اتلی منزل تے ہوئے نا، مسجد دی اتلی منزل تے پھر نیت کرے اتے اس امام دے، تے جے تہ خانے چ ہوئے تے پھر نیت کی کرے؟ ایک کوئی مذاق ہے؟ سونے ہو دین ہے، دین نماز عربی چے تے نیت پنجابی۔ شب برات، شب فارسی دا لفظ ہے، برات عربی دے اندر پتہ کس معنی چاہے؟ بیزاری۔ سورہ توبہ دا پہلا لفظ کی ہے؟ سورہ توبہ دا پہلا لفظ بسم اللہ بھی نہیں ہے، سورہ توبہ تو پہلوں ایک کوئی سورت ہے جدے تو پہلوں بسم اللہ نہیں۔ برات من اللہ و رسول، اللہ اور اس کا رسول ان لوگوں سے لا تعلقی کا اعلان کرتے ہیں۔ برات دا معنی ہے بیزاری، برات دا معنی ہے لا تعلقی۔ شب برات یعنی اس رات جو بندہ نبی پاک کے طریقے سے ہٹ کے ساری رات کی عبادت کرے گا، اس کے ساتھ نہ اللہ کا تعلق ہے نہ اللہ کے رسول کا تعلق ہے۔ اللہ کہندے نے مینوں او عبادت نہیں چاہی دی جدے اتے مدینے والے دی مور نہیں۔ عزیزان گرامی کچھ نیکیاں ابلیس کرواندا ہے، کئیاں بندیاں نو قضائے عمری تے لا چھڈیا، کئیاں بندیاں نو کئیاں راتاں دی عبادت تے لا چھڈیا، کئیاں بندیاں کولوں کئی روزے رکھوائے۔ تو نیکی ہوے جو مصطفیٰ کریم نے کیتی امت تک پہنچائی، کئیاں بندیاں نو سال بعد لمے چوڑے جلوساں تے لا کے نا ابلیس کھپاندا پیا۔ الذین ضل سعیہم فی الحیات الدنیا وہم یحسبون انہم یحسنون صنعا۔
ساری زندگی نیکیاں کرتے رہے اور سمجھتے رہے جو ہم کر رہے ہیں وہ اچھا ہے. فرمایا یہ نیکیاں قیامت نو لے ڈبن گیاں. اللہ پاک ہدایت نصیب فرمائے. اور دعا کرو اللہ او نیکی کرن دی توفیق عطا کرے جڑی رب دے حبیب نے کیتی اور جڑی نیکی اللہ نو پسند ہے. جڑا کم اللہ نو پسند ہے نا اللہ نو یہ بھی پسند سی بھئی ایک کم سب تو پہلو میرا محبوب کر کے دکھائے. اللہ نو یہ بھی پسند سی بھی ایک کم سب تو پہلو میرا محبوب کر کے دکھائے. اور جو محبوب نے کیتا صحابہ نے اپنایا امت تک پہنچایا ساڈے تک پہنچیا. ہن جڑا بندہ کہے آ کم چنگا ہے لو جی دلیل دلیل ہر گل دی دلیل کم تے چنگا ہی نا. یہ مطلب ہے یہ چنگا کم مینوں تے پتہ لگ گیا ہے اللہ دے محبوب نو پتہ نہیں لگیا. میں یہ چنگا کم وہ تین بندے کھلوتے ہیں نا نبی پاک دے دروازے تے صحیح بخاری دی حدیث ہے امہات المومنین نو کہندے نے سانو دسو نبی پاک دا عمل کی. وہ دس دیاں نے پئیاں آقا روزے بھی رکھ دے نفلی رات دا قیام بھی کر دے دیگر اعمال. ایک کہنے لگا اج تو بعد میں ہر روز روزہ رکھنا ہے کدی نفلی روزہ چھڈنا. دوجا کہنے لگا میں ساری رات دا قیام کرنا ہے میرے اتے آرام حرام ہے رات نو سونا ہی نہیں. تیجا کہنے لگا میں شادی نہیں کرنی میں جنگلاں وال چلا جاواں گا اللہ دی عبادت کراں گا. او یار نبی پاک انہیں عمل کر دے جنہاں دا گناہ ہی کوئی نہیں تے اسی تے گناہگار ہیں سانو بہتے کرنے چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لائے فرمایا کی گلاں باتاں ہو رہیاں نے یا رسول اللہ تہاڈا عمل پوچھن آئے نے گھر دے دس دینے پہ تہاڈا عمل پوچھنا ہے. فرمایا اچھا پھر کی آندے نے اللہ دے رسول آ کہندا ہے میں ہر روز نفلی روزہ رکھیا کراں گا. آ کہندا میں ساری رات دا قیام کریا کراں گا. او کہندا میں شادی نہیں کرنی جنگلاں وال نکل جاواں گا اللہ دی عبادت کراں گا. شادی کراں گا ذمہ داریاں ودن گیاں عبادت چ خلل پوے گا. میں شادی نہیں کرنی. نیت کتنی اچھی ہے نیت کتنی اچھی. نبی پاک علیہ السلام نے فرمایا کی گل ہے میرے تو ود کے نیک بننا چاہتے ہو. صحیح بخاری میرے تو ود کے نیکیاں کرنا چاہتے ہو. میں رات دا قیام بھی کرنا آرام بھی کرنا نفلی روزے رکھنا بھی ہاں تے روزے چھڈدا بھی ہاں. شادیاں بھی تواڈے تو بہتیاں کیتیاں نے گھراں دیاں ذمہ داریاں بھی پوریاں کرنا تے پھر اللہ دی عبادت کرنا. نیت صحابہ دی اتنی پاکیز ہے پر فرمایا میرے طریقے تو ہٹ کے کوئی عمل نہ کرے آجے. کھپ دے رہو گے نیکیاں وچ پر انہاں نیکیاں دا بدلہ کھ نہیں لبنا. اور صحیح بخاری دی اندر حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہنیاں نے محبوب نے مور لا دیتی من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. جو کوئی بندہ نیک عمل ہمارے طریقے سے ہٹ کے کرے گا اس کا وہ نیک عمل رد فَهُوَ رَدٌ. اور دوسری حدیث من عمل عملا فلیس علیہ امرنا فَهُوَ رَدٌ. کوئی بھی نیک عمل کرو جس کے اوپر ہماری مہر تصدیق نہ ہو وہ نیک عمل ردی کی ٹوکری میں. اور سورہ حجرات دیاں پہلیاں دو آیتاں کینے والا سورہ حجرات خالق کے کائنات نے پتہ کی کیا فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. سبحان تسی بھی لگدا رات دے تھکے ہو پے کتے کیوں جی روزہ تے نہیں اجے تک روزہ چلنے آپ سبحان اللہ تے سنا دیو. اے ایمان دا دعویٰ کرنے والا سورہ حجرات پہلی آیت اے ایمان والو اللہ دے رسول نے محبت کرے آجے نبی پاک دی عزت احترام توقیر تعظیم کرے آجے پر محبت دے اندر میرے محبوب تو اگے ہی نہ ود جان. لا تقدمو کملی والے دے آن دیاں خوشیاں میلاد پاک پیغمبر دے میلاد دا چاہ خوشی اس انداز نال کرے آجے پیغمبر تو اگانا ود جان. لا تقدمو اگانا جایا جے اگے ودنا گستاخی ہے اگے ودنا توہین ہے پیچھے پیچھے چلنا اتباع ہے تے بہتا پیچھا رہنا نا فرمانی ہے. پیچھے رہنا نا فرمانی اگے ودنا گستاخی مگر ترے آنا کامیابی ہے
مگر چلے آنا اتباع لا تقدمو بین یدی اللہ و رسولہ اللہ تے رسول دے حکمہ تو اگے نہ ودے آجے واتقوا اللہ ان اللہ سمیع علیم یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون فرمایا میرے نبی دی آواز تو اپنی آوازاں نو اونچیاں نہ کریا جے اے کائنات دے لوگو اے دے دو معنی پہلا معنی تے پاک پیغمبر دی زندگی نال تعلق رکھدا ہے فرمایا میرے پاک پیغمبر دی موجودگی دے اندر اونچی نہ بولیا جے اپنی آوازاں کملی والے دی آواز تو بلند نہ کریا جے اور دوسرا معنی اے وے محبوب دی بات آ جائے کسی اور دی بات نو مقدم نہ کریا جے کملی والے دی حدیث آ جائے کسے امام دا فتوہ نہ منیا جے محبوب دی حدیث آ جائے کسے فقیہ دی فقاہت نہ منیا جے کملی والے دا فرمان آ جائے کسے رائے دین والے دی رائے نہ منیا جے کسے مجتہد دا اجتہاد نہ منیا جے کملی والے دی بات آ جائے ایمان دا تقاضا اے وے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما سبحان اللہ فرمایا اے میرے محبوب پیغمبر میں تیرا رب ہو کے کہیں نہ سونیا مینوں تیرا رب ہون دی قسم قرآن دی سب تو وڈی قسم پتا دینا کتے سورج دی قسم اٹھائی کتے چاند دی کتے ستارے دی رب قسم اٹھا رہے ہیں کتے وضحا چاش دے وقت دی واللیل رات دیاں سیائیاں دی کتے میرا مالک کسے چیز دی قسم کسے چیز دی قسم قرآن دے اندر سب تو بڑی قسم جڑی اللہ نے اٹھائی اے قسم کیوں اگے گل وڈی آ رہی ہے سونیا مینوں تیرا رب ہون دی قسم میں رب کہہ رہے ہیں قسم چوکے لا یؤمنون اے انی دیر تک مومن نہیں ہو سکتے اللہ جی کدوں تک فرمایا یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما سونے ادو مومن ہون گے جدوں تیرا فیصلہ آن تو بعد تیری حدیث آ جان تو بعد تیری سنت دی دلیل آ جان تو بعد فوری طور تے سرے تسلیم خم کر لین جے تیرا فیصلہ فوری منن والے بن جان ادو مومن بنن گے تے جے تیری حدیثاں سن کے بھی ارلیاں پرلیاں دے آکھے لگن گے تیری سنت دی دلیل آ جان تو بعد کسی اور دے آکھے لگن گے میں رب تیرا رب ہون دی قسم چوکے آنا اے مومن ہو ہی نہیں سکتے اور میرا مالک انج بھی اعلان کر رہے ہیں ما کان لمؤمن ولا مؤمن اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا فرمایا کسی مومن مرد اور مومنہ عورت واسطے اس بات دی گنجائش ہی نہیں اس بات دی اجازت ہی نہیں کملی والے دا فیصلہ جان تو بعد محبوب دی سنت دا پتہ لگ جان تو بعد حدیث رسول سامنے آ جان تو بعد کسی اور دی گل منن یا فیصلہ منن دے اندر تھوڑی جی تاخیر کرن یا کسی دے کولو نظر ثانی کروان فرمایا اے مومن مرد واسطے مومن عورت واسطے اجازت ہی نہیں
نہیں، جے کسے ہور ول ویکھن گے کملی والے دا فیصلہ ہون تو بعد میں ایمان دی دولت تو محروم کر دیاں گا، ایمان دا خزانہ واپس لے لواں گا۔ مومن ہوئے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمانے پیغمبر ہو ادھر گردن جھکائی ہو۔ اے جے مومن دی صفت، اے جے مومن دی عظمت تے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے بزرگانی گل دی ونڈ کرنی تے سمجھانا۔ جدوں عالم ارواح دے اندر اللہ نے نبیاں کولوں وعدہ لیا، پتہ جے کادا وعدہ، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ سبحان اللہ، سارے نہیں بول دے، دل لگاؤ قرآن دے نال، تڑپ جا محبت دے نال۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ عِسْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ فرمایا اے میرے نبیو، اے میرے نبیاں دی جماعت، جدو میں توانو کتاباں، جدو میں توانو رسالتاں، نبوتاں، شریعتاں دے دے، تواڈیاں نبوتاں دے دور دورے ہون، سکے چل دے ہون، پھر ایک آخری رسول آ جائے، ثم دا معنی سب تو آخر تے ثم، پھر سب تو بعد جاءکم رسول، پھر ایک رسول آ جائے، کیڑا رسول؟ مصدق لما معکم، تواڈیاں نبوتاں دی تصدیق کرن والا۔ فرمایا پھر تواڈا کام کی ہے؟ اپنیاں نبوتاں چھڈ کے، اپنیاں رسالتاں چھڈ کے، اپنے دین چھڈ کے، لَتُؤْمِنُنَّ بِهِ، لَتُؤْمِنُنَّ بِهِ، کملی والے تے ایمان لے آنے، وَلَتَنْصُرُنَّ، اور وہ دی مدد بھی کرنی ہے۔ قَالَ أَأَقْرَرْتُمْ، کیوں جی وعدہ کر دیو؟ نبیاں نو کیا جا رہے، وعدہ کر دیو، میرے نال اقرار کر دیو، وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ عِسْرِي، میرے نال پکا وعدہ کرو، اقرار کرو۔ سارے کہنے لگے قَالُوا أَقْرَرْنَا، اللہ سونیا اسی اقرار کرنے ہاں، کملی والے دی ختم نبوت دا اسی اقرار کرنے ہاں، عظمت مصطفیٰ دا اسی اقرار کرنے ہاں، شان مصطفیٰ دا۔ قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا، اللہ کہیں دنے پھر گواہ ہو جاؤ، وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ، گواہ بن جاؤ، میں بھی تواڈے نال گواہ کادا؟ ختم نبوت دا، میں بھی تواڈے نال گواہ جے۔ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ ایتھے محبت دے نال ونڈ کرنی، پاک پیغمبر دی عظمت وے، آمینہ دے لال دا مقام وے، او دے آن تو بعد نبیاں دی نجات بھی تائیں، جے محبوب تے ایمان لے آن گے، کملی والے دا کلمہ پڑھن گے، مصطفیٰ کریم علیہ السلام دے دین دی مدد کرن گے، تا نبیاں دی نجات تے جے دے آن تو بعد نبیاں دی نبوت نہیں چل سکتی، رسولاں دی رسالت نہیں چل سکتی، سابقہ دین نہیں چل سکتے، او دے آن تو بعد کسے امتی دی امامت بھی چل سکتی، کسے فقیہ دی فقاہت، کسے مجتہد دا اجتہاد، کسے رائے تے قیاس دے ماہر دی اپنی بات، کسے مفتی دا فتویٰ کملی والے دی بات دے سامنے نہیں چل سکتا۔ اے مقام ہے میرے پاک پیغمبر دا، اور گل سمجھانی فرمانا، اے تساں آپی فیصلہ۔ حکیم صاحب توجہ ہے ماشاءاللہ، کی گل ہے اج بڑے چپ چپ رسے رسے لگ دے انج نہ کرو، اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ تساں آپے ہی فیصلہ، اوے تساں آپے ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصاں آمادی جتھے نیویں پا لئی نبیاں نے
پاک پیغمبر دی عظمت دے سامنے جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی اور جنوں ملے حضوری آقا دی جنوں ملے غلامی آقا دی اونوں کی لوڑ غلاماں دی آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی پاک پیغمبر دی بات آ جائے سر تسلیم خم ہو جائے ایہی تے ایمان ہے اسا محبوب نو ویکھیا قرآن دے وچوں کملی والے نو ویکھیا حدیثاں دے وچوں اللہ دی قسمیں پھر کسے ہور وال ویکھن نو جی کیتا ہی نہیں اے تے نام وفائے بندہ پاک پیغمبر علیہ السلام نہ نسبت کملی والے نہ نسبت جوڑے بندے نے پوچھو نا کیوں جی نبی پاک علیہ السلام نو زندہ مان دے بندے کہندے نے ہاں نبی پاک زندہ جی زندہ نے حاضر نے جی حاضر نے ناظر نے جی ناظر نے موجود نے جی آقا ہر جگہ تے موجود نے اچھا تے تیرا مرشد کون ہے کہندا لاہور والا نبی پاک کتھے نے ایتھے ہی نے زندہ نے ہاں زندہ نے تے مرشد کون ہی کہندا اور کتھوں والے مرشد ہیں ایتھے بھی ہے کوئی مرشد لاگے ایتھے کوئی سرکار ہے گی لاگے ہیں جی ہر پنڈ دی اپنی سرکار ہر شہر دا اپنا مرشد سونیا نبی پاک کتھے ایتھے ہی نہیں تے مرشد کون ہی او چنڈے والا طیب فروکی صاحب دے راج چنڈے والا او فلانا گنبد والا مرشد کون ہے فلانی سرکار نبی پاک کتھے نے ایتھے ہی نے تے مرشد کون ہے اللہ دی قسم دا نام وفا نہیں وفا دا نام ہے میں قرآن دے عقیدے دے مطابق زندہ نہیں مندا میں حدیث دے عقیدے دے مطابق زندہ نہیں مندا جناب صدیق اکبر دے لفظاں دے مطابق زندہ نہیں مندا سیدہ فاطمہ دے عقیدے دے مطابق زندہ نہیں مندا حسن و حسین نو روندیاں ویکھ کے زندہ نہیں مندا پھر بھی میرا عقیدہ ہے میرا مرشد بھی مصطفیٰ ہے میرا امام اعظم مدینے والا مرشد اعظم مدینے والا رہبر اعظم مدینے والا میرا اعلی حضرت کملی والا سونا مصطفیٰ اے دائی نام وفا اے نو وفا کہندے نے سونے ذرا غور تے کرو نا لوکی آندے نے ہوندیاں موجود ہوندیاں زندہ مندیاں پھر بھی آندے نے میں لب کے لے آواں کتھوں میں کتھوں لب میں کہنا اوے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی اوے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبیں سمجھا گیا لوڑ نہیں سورین دیتی لوڑ نہیں سورین دیتی اورا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی رب کائنات نے مرشد عطا کیتا ہے پاک پیغمبر علیہ السلام جنی ذات نو کافی بنا دیتا ہے اور اعلان کیتا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون اے میرے محبوب سونیاں اساں توانو پوری کائنات دے لوکاں واسطے تیری ذات نو کافی کر دیتا ہے بشیر بنا کے نذیر بنا کے سونیاں میں تینو کافی کر دیتا ہے خود محبوب کائنات کہہ رہے ہیں ارسلت الی الخلق کافہ منو اللہ نے پوری کائنات واسطے کافی کر دیتا ہے منو مدینے والا کافی منو سونا مصطفیٰ کافی دین منن واسطے دین تے چلن واسطے خوشیاں تے غمیاں ویکھن واسطے منو
मुस्तफा काफ़ी। लोगो नमाज वेखण वास्ते मैनू मुस्तफा काफ़ी, रोज़ा वेखण वास्ते मैनू मदीने वाला काफ़ी, वज़ा ते कता वास्ते, ज़ुहद ते वरा वास्ते, सबर ते शुक्र वास्ते, जिक्र ते फिक्र वास्ते, सफर ते हज़र वास्ते, खलवत ते जलवत वास्ते, ज़ाहिर ते बातन वास्ते मैनू मदीने वाला काफ़ी, कमली वाले दा तरीका काफ़ी। सानू और किसी पासे जान दी लोड़ नहीं। आओ मैं क्यों ना अपने मुकद्दर ते नाज करा, मैं क्यों ना अपनी किस्मत ते नाज करा। और बुजुर्गां ने कदी इंज भी मुहब्बत ते मोती परोने ते पता की कहना, ओए जणिया आमिना ने, जणिया आमिना ने ते मन्निया मोमिना ने। सुना दे, सुनाई जावा, तुसी भी कुछ सुनाओ ना, और सुनाओ, और सुनाओ। चढ़िया आमिना ने ते मन्निया मोमिना ने, कायनात नू सुखदा सा आया, जग चमकिया, जग चमकिया, सूरज दी रोशनी थी, पर दिल दे अन्निया नजर न आया। और कई पुल पे, कई पुल पे दौलत शौकता ते, कईयां कुर्सियां बैण दा चा आया। हुसैन रीस नहीं तेरे मुकद्दरां दी, तेरी वंड अहमद मुजतबा आया। और कौन आया? हाजी अरशद साहब का हुक्म भी पूरा कर दिया। मैं कुर्बान जावा, क्यों मैं किसी होर वाल वेखा, किवें किसी होर वाल वेखा। ऐसा कायनात के अंदर रब ने दूजा कलाया ही कोई नहीं। कैसा आया? मैं सदके सोना मुखड़ा, जग वेखने दा भुखड़ा, वेखा ते कट जाए दुखड़ा, होवे हरा दिल सुकड़ा। ठर जान अखियां मेरियां, ठर जान अखियां मेरियां, जो सुपने आने घेरियां। कोई चेहरे नू तलवार कहे, तलवार दी कोई तार कहे, कोई बिजली दा लश्कार कहे, कोई चन्न दा चमकार कहे। मैं चन्न कहाँ इंसाफ नहीं, चन्न दा ते चेहरा ही साफ नहीं। और चन्न माशाअल्लाह माशाअल्लाह, आलम मसालम, मरहबा मरहबा। खतीब इस्लाम और शेखुपुरा दी जिंद जान अल्लाह दी रहमत दे नाल हज़रत मौलाना सलीम आज़म बलोच साहब हाफिज़हुल्लाह तशरीफ ले आए। आलम वसहलम मरहबा। इहदा मतलब पता जे ना की मौलाना आ गए ने ते इंशाअल्लाह उन्हां दा खिताब हुण शुरू होने वाला है। दिल लगाया जे मैं चन्न कहाँ इंसाफ नहीं, चन्न दा ते चेहरा ही साफ नहीं। नाल ही हो, नाल ही हो, इंज ते ना करो यार, इंज ना करे आज कोई गल, नाल ही रहना है। पता जे ना, नाल रहना भी बड़ी वड्डी गल है, खलोते रहना भी बड़ी वड्डी गल है। बड़े बड़े बंदे तिलक जाते, बड़े बड़े बंदे फिर जाते हैं, फिर डिफेंड करते हैं, दिफा करते हैं। पता ये तो किस्मत की मुकद्दर की गल है। कोई दिफा करता है पिया अकीदा खत्मे नबुव्वत दा, तो कोई दिफा करता पिया एक औरत दी हुक्मरानी दा। ये अपने अपने नसीब की गल है। अगले दिन एक मौलाना साहब बड़े कर्रो फर दे नाल बड़े जनाब पेचो ताब मिला के साबित कर रहे सन, ये तो मुराद अखे हुकूमत नहीं, ये जड़ी मिलती है ना भाई पंजाब के अंदर औरत नू, आखे ये ओ हुकूमत नहीं जड़ी हदीस विच मना है, ये ओ हुकूमत नहीं जड़ी हदीस विच मना है। ये तो अपने अपने मुकद्दर दी गल। कोई दिफा कर रहा है औरत दी हुक्मरानी दा, कोई दिफा कर रहा है अकीदा खत्मे नबूवत दा। इधर दिल लगाओ, कौन खत्मे नबूवत वाला? मैं चन्न कहा इंसाफ नहीं, चन्न दा ते चेहरा ही साफ नहीं। और चन्न आप भुखा दीद दा पज ला के आउंदा ईद दा। इत्थे चन्न नू पुछदा कौन है? सूरज
सूरज दी नीवी तौने इत्थे यूसुफां दी वाह नहीं। बड़ा सोहना नबी यूसुफ, मेरा अकीदा मेरा ईमान है कुरान पाक दे अंदर मौजूद है। मेरी सरकार ने फरमाया मेराज दी रात जदों मैं नबी यूसुफ नूं वेखिया मैनूं इंज लगया अद्धा हुसन अल्लाह ने सारी कायनात नूं दिता है, अद्धा हुसन कल्ले यूसुफ नूं ही दे छड़िया है। मेरे पाक पैगंबर फरमांदे ने पे पर इत्थे यूसुफां दी वाह नहीं, कोई उच्ची लहिंदा सा नहीं। जा पुछ ले हबशी बिलाल नूं जिस डिठाई सोहणे लाल नूं पिया मारा ते मारा खामदा पर बुआ नहीं छड़ के जामदा। एक बार जिसने तकिया ओ फिर नहीं उठ सकिया। जुल्फां फबाइयां रब ने डिठियां डठाइयां सब ने तकदीरों जद कोई आ गया जुल्फां ने कुंडल पा लिया। चौड़ी पेशानी सजदी एक लाट दूरों वजदी कोई दीवा रोशन मनदा कोई टुकड़ा आखे चन्न दा। अखियां सुरख ते कालियां लख लख हयावां वालियां दो लाल टैना बालियां या बिजलियां चमकालियां। सदके नूरानी दंद ने सदके नूरानी दंद ने सदके नूरानी दंद ने मोती डब्बी विच बंद ने अंदर ही अंदर दमक दे पे कलियां वांगू चमक दे। थोड़ा तबस्सुम आ गया वेड़े नू चानन ला गया विच मुस्कुराहट खुल्क सी जिस मोहलिया सब मुल्क सी। सोहना जदों सी बोलदा इंज लगदा मोती रोलदा। आका थी खुशबू आमदी मदनी थी खुशबू आमदी सोहने थी खुशबू आमदी रूहानू खुश कर जामदी। पावे ना इतर लगाम दे पावे ना इतर लगाम दे खुशबू दे हुल्ले आम दे। मैं क्यों ना कुर्बान जावा ओ मुर्शिद ओ हादी ओ रहबर आजम ओ इमाम आजम ओ आला हजरत मेरा सोना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ने अता कीता। और जड़ी इज्जत दी सब तो बड़ी पग अता कीती इस कायनात के अंदर जड़ा इज्जत दा सब तो बड़ा ताज है वो ताजे खत्मे नबुव्वत है। जड़ी इज्जत दी सब तो बड़ी पग है वो खत्मे नबुव्वत दी पग है। जड़ा सब तो बड़ा मुकाम है वो मुकाम खत्मे नबुव्वत है। और कुछ गद्दारां ने खत्मे नबुव्वत कमली वाले दी इज्जत वाली पग नू उतारना चाहते ने मुस्तफा दी इज्जत ते ताज नू हाथ पाना चाहते ने। और मुख्तलिफ अंदाज दे नाल हजरात प्रेशर डाल के और मुख्तलिफ किस्म दे ताल्लुकात लड़ा के सुप्रीम कोर्ट तक जाके हजरात वो शख्स जड़ा चनियोट जिला चनियोट दे अंदर एक बस्ती है चनाब नगर दरियाए चनाब दे किनारे ते उत्थे कादियानिया ने स्टेट दे अंदर अपनी अलग स्टेट बनाई रेड जोन बनाया। उसके अंदर उन्होंने एक स्कूल है उस स्कूल का प्रिंसीपल मुबारक अहमद सानी उन्हें कुरान पाक दे तर्जमे दे अंदर रद्दो बदल की छेड़खानी की तहरीफ की और तफसीर मिर्जे दे बेटे दी तफसीर सगीर उन्होंने दोबारा लिटरेचर नू छपवा के तकसीम करम दी जसारत की और मोबाइल दी एप्लीकेशन प्ले स्टोर दे ऊपर तहरीफ शुदा रद्दो बदल वाले तर्जमे वाला कुरान पाक अपलोड किया। हजरात रिपोर्ट हुई और रिपोर्ट होने तो बाद उत्थे जनाब पुलिस की रेड हुई और पकड़िया गया सारा डाटा पकड़िया गया कुरान पाक छपे तर्जमा तहरीफ शुदा वाले पकड़े गए वो शख्स गिरफ्तार होया। सैशन कोर्ट केस चलिया 2019 के अंदर फिर हाई कोर्ट लाहौर केस पहुंचिया फिर सुप्रीम कोर्ट पाकिस्तान जनाब इस्लामाबाद केस पहुंचिया। किसी जज ने उसकी जमानत नहीं ली। चीफ जस्टिस ऑफ पाकिस्तान काजी फायज ईसा ने ओदा केस सुन के कहा अगर कुरान पाक दे अंदर इन्हें तब्दीली की है अंग्रेजी दे अंदर हुक्मनामा और फैसला जारी किया और ओदे अंदर कुरान पाक दी आयत लिखी इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। अल्लाह ताला ने कहा कुरान हमने उतारा इसकी हिफाजत का जिम्मा भी हमने उठाया है। कुरान दी हिफाजत का जिम्मा अल्लाह ने चुकिया है। कोई तब्दीली करे भी ते नहीं कर सकता लिहाजा इनू रिहा किया जाता है।
اس بندے نو آزاد کیتا جاندا ہے۔ لا اکراہ فی الدین، یہ دو آیتاں اس انگریزی دے فیصلے دے اندر لکھیاں گئیاں اور جناب اس بندے نو باعزت بری کیتا گیا۔ چیف جسٹس آف پاکستان نو آئین پاکستان دی یا تو خبر نہیں یا کسے مجبوری دی بنا تے اکھاں چرا کے آئین دے خلاف فیصلہ دیتا۔ آئین پاکستان کی تعزیرات اور اس کی دفعات کہہ رہی ہیں کوئی مرزائی قادیانی احمدی اپنے آپ کو مسلمان، اے یاد رکھنا ہے، اے آئین پاکستان ہے اور انشاءاللہ اے دے اتے ساڑی جان بھی۔ کوئی قادیانی اپنے آپ کو مسلمان، بول کے ذرا مسلمان، کوئی مرزائی اپنی عبادت گاہ کو مسجد، کوئی مرزائی اپنے مذہب کو اسلام نہیں کہہ سکتا، اور کوئی مرزائی اپنے مذہب کا لٹریچر تقسیم نہیں کر سکتا، اپنے مذہب کی تبلیغ۔ آئین پاکستان کہتا ہے کہ یہ اپنے آپ کو مسلمان نہیں کہتے۔ مینوں وکھاؤ پاکستان دا کیڑا قادیانی ہے جڑا اپنے آپ نو غیر مسلم کہی جائے۔ اقلیتیں اقلیتیں اقلیتیں، یہاں اقلیتوں کے حقوق ہیں، ہم اقلیتوں کے حقوق کا تحفظ کریں گے۔ ہر ایک کو مذہبی آزادی حاصل ہے، ہم کہتے ہیں اس میں کوئی دو رائے نہیں، ہر کوئی اپنے مذہب کے مطابق، وہ اپنے مذہب کی تعلیمات کے مطابق پاکستان کا آزاد شہری ہونے کی حیثیت سے عمل کرے، اپنے مذہب کی جناب تعلیمات کے مطابق وہ اپنے ارکان ادا کرے، ہر ایک کو مذہبی آزادی حاصل، اور اقلیتوں کے حقوق ہیں، ہم ان حقوق کو پامال نہیں کرنا چاہتے۔ آئین نے ان کو آزادی دی، ہم اس کے خلاف نہیں۔ لیکن ادھر گل سنو، اگر کوئی عیسائی، اگر کوئی سکھ یا ہندو وہ اپنے آپ نو مسلمان کہہ کے مسلمانوں نو گمراہ کر کے لوگاں نو اپنے مذہب وال لے کے جائے تو انہوں اجازت دیتی جا سکتی؟ کوئی عیسائی اتوں تو مسلمان بن کے، کوئی سکھ، ادھر توجہ، اتوں تو مسلمان بن کے، سندھ دے اندر بڑی تعداد ہندوؤں دی، بلکہ غالباً نواں ڈپٹی سپیکر بھی ہندو بنے، مندر بڑے بڑے، کوئی ہندو اپنے آپ نو مسلمان اتوں تو کہہ کے مسلمانوں نو فریب دھوکھا دجل دے کے اپنے مذہب دی تبلیغ کر کے لوکاں نو مسلمان، لوکاں نو اپنے مذہب دے اندر بلائے، ہندو بنائے یا سکھ بنائے یا عیسائی بنائے، وہ دی اجازت دیتی جا سکتی؟ تے مرزائی کون ہوندے نے؟ اپنے آپ نو قادیانی مسلمان کہہ کے آئین پاکستان دی بغاوت کر کے غداری کر کے اپنے مذہب دی تبلیغ کر کے لوگاں نو قادیانی بنا رہے ہیں۔ بڑی تعداد دے اندر نوجواناں نو یورپ دے ویزیاں دا لالچ دے کے، نوکریاں دا لالچ دے کے، غریباں دیاں جناب ضروریات پوریاں کر کے، مفت علاج کروا کے اور لوگاں دے فری آپریشن کروا کے اور بڑے میٹھے پیارے ہو کے، بڑے نرم مزاج تے اخلاق والے بن کے لوگاں نو اپنے مذہب دی تبلیغ کر رہے نے۔ 5 لاکھ تو تعداد بڑھ چکی ہے مرزائیاں دی پاکستان دے اندر، 5 لاکھ سے زیادہ قادیانی ہو چکے ہیں پاکستان میں، اور ان میں 50% وہ ہیں جو مسلمانوں سے گمراہ ہو کے مرتد ہو کے قادیانی بنے۔ اے مرتد گروہ ہے، اسلام دے نام تے دجل انشاءاللہ چلن دیاں گے، اسلام دے نام تے کسی نو دھوکھا دین دیاں گے۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ کے کلمہ میں لفظ محمد سے مراد محمد عربی نہیں، بلکہ مرزے نے خود کہا میں وہی محمد ہوں جو پہلے مدینے میں آیا، دوبارہ میری صورت میں قادیان میں آیا، میں وہی محمد ہوں جو قادیان میں آیا۔ یہ میری کتاب التذکرہ، یہ وہ قرآن ہے جو اللہ نے میرے اوپر قادیان میں نازل کیا ہے۔ قرآن من کے اتوں اندر انہ دی مراد کو جو ہو رہے، لفظ محمد الرسول اللہ کہہ کے محمد تو مراد اندر کو جو ہو رہے، مسلمان کہہ کے اندر مراد کو جو ہو رہے۔ جناب چیف جسٹس صاحب، پاکستان کی غیور عوام، غیور مسلمان، ختم نبوت کے عقیدے کے چوکیدار اور ختم نبوت کے پہرے دار آپ کے اس فیصلہ کو نہیں مانتے۔ ہم اس فیصلہ کو جب تک قادیانی اپنے آپ کو غیر مسلم نہیں مانتے،
جب تک وہ غیر مسلم نہیں مانتے آئین کے غدار ہیں، اور جو آئین کا غدار ہے وہ ریاست کا غدار ہے، اور آئین پاکستان میں لکھا ہے ریاست کے غدار کی سزا سزائے غدار کی سزا سزائے موت ہے۔ اور انشاءاللہ تعالی اللہ دے فضل و کرم نال غیور مسلمان ہون دا ثبوت دیو اور اس بات دا عزم بالجزم کرو، اسی انشاءاللہ انہاں مرتداں واسطے ایسا کوئی راہ نکلن، مرتداں واسطے کوئی گنجائش بنن نہیں دیاں گے۔ اے عقیدہ اپنی نسلوں تک پہنچاؤ اور انہاں نو ثابت قدم رکھو۔ اللہ تعالیٰ اپنی رحمت دے نال ساڈا سب دا حامی و ناصر ہوئے اور مرد دم تک عقیدہ ختم نبوت دا اللہ سانو چوکیدار اور پہرے دار بنن دی توفیق عطا فرمائے۔ اسے تے اللہ خاتمہ نصیب کرے اور روز قیامت سونے محبوب جدوں حوض کوثر تے کھلوتے سانو ویکھ لین تے ویندیاں ہی کملی والا اپنے بازو پھیلا کے بلا لوے، اے آئے میرے ختم نبوت دے پہرے دار چوکیدار، اہلم و سہلم مرحبا۔ خطیب اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حفظہ اللہ تعالی وہ بھی تشریف لے آئے، وہ نماز لگے نے پڑھن انشاءاللہ انہوں نے بھی زیارت فرماؤ گے۔ حضرت مولانا قاری سلیم اعظم بلوچ صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمان۔ وآخر دعوانا ان الحمدللہ۔